لو میریو سنگیو تے بیلیو، فیضان صاحب اج ٹفن بھل گئے سن تے اسی ہن لے کے چلے آں ٹفن اوہدا دکان تے۔ او سوری، دکان تے نہیں، کتھے لے کے چلے آں، سکول دیساں اوہنوں ٹفن۔ تے ایہہ وسیم صاحب بیٹھے جے تے جیہڑا جے موبائل شائل دیکھ رہے نیں، ڈولے شولے بنا لے س بڑے فٹ۔ ہیں؟ کون نہیں بنائے؟ اجے ٹائم لگے گا۔ دانیال بٹ آ رہی، اوہ کہندا رہے گا ٹائم لگے گا، اجے بہت ٹائم لگے گا۔ ہیں؟ بعد چ اوہ آہدا کہ ہن ساڈی عمر زیادہ ہو گئی اے تے اسی تے صرف لانے آں ذرا پیٹ شیٹ وچ کرنے واسطے، فٹنس واسطے۔ ہن ساڈے ڈولے شولے کتھوں بننے نیں؟ تیرا تے اوہی حساب نہیں کدھرے۔ ہیں؟ تے لو جی، پہلاں کرتے ہیں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ تے لو جی، اسی جا رہے آں ہن ٹفن دیاں گے سکول وچ، اس بعد برف لے کے جاواں گے، دکان تے پاواں گے، اس اک دو کم ہور پہنچانے نیں۔ تے فیر انشاءاللہ تعالیٰ اج اسی جانا اے کہ تہانوں پتہ کہ وی تہانوں دسنے آں کہ اسی فائلر ہوئے ساں تقریباً دو جے اوہدیاں، کے کہندے نیں اوہنوں، جمع کرائی دیاں کہ جی ریٹرناں جیہڑیاں جمع کرائی دیاں، اوہنوں کرائی کافی ٹائم ہو گیا اے۔ تے باقی سانوں اجے تک اوہناں دا کوئی ریپلائی نہیں لبھا۔ اج اوہ وی جاواں گے، دیکھاں گے تے تہانوں نال نال ساری اپڈیٹ دیاں گے انشاءاللہ تعالیٰ۔ تسی ویڈیو دے نال جڑے رہو، بڑی مزے دی اور انٹرسٹنگ ویڈیو ہوئے گی۔ جنہاں جنہاں اجے تک چینل نوں سبسکرائب نہیں کیتا، کرو ویلے ویلے، تے فیر جانا ملنے آں تہانوں بریک توں بعد۔ تے وسیم صاحب تک رہے جے ماحول تے آہدن سونے the rate بہت اپر جانا اے۔ بہت اپر جانا اے، 5 لکھ روپے۔ ہیں؟ 5 لکھ۔ تک لویں، لوک سارے سندے نہیں پئے تینوں۔ 5 لکھ بھا جی جانا اے، 5 لکھ۔ پنج پیٹیاں؟ پنج پیٹیاں۔ لو جی، آہدا 5 لکھ جانا تے جنہاں جنہاں سونا جیہدے کول ہے نا، ویچنا بالکل نہیں جد تک پنج پیٹیاں نہیں ہوندیاں۔ تے باقی ویڈیو دے نال جڑے رہو، لو you ہو گیا۔ A few moments later. But صاحب، کے وجہ ڈھلے پئے ہو اج؟ کوئی وجہ تے نہیں، کوئی مسئلہ پریشانی؟ ڈھلے ڈھلے بیٹھے ہو۔ ہیں؟ کتھے؟ معدے وی درد ہویا؟ لڑ گئے؟ تے دوائی شائی لینی سی نا۔ کوئی نہیں فرق پے رہیا؟ کوئی نہیں، اللہ خیر کرسی۔ میں آہنا پیا بٹ صاحب ڈھلے ڈھلے کیوں بیٹھے نیں، کے وجہ اے؟ تکیا سنگیو بیلیو، تے بٹ صاحب آہدے جی معدے چ ہویا درد، دوائی شائی لئی اے پر کوئی آرام نہیں آیا۔ تسی سارے دوست بھرا ایہدے واسطے دعا شا کرو تے وی ایہدا درد ٹھیک ہووے جناب عالی۔ تے اینوں درد نکلیا، کل دا درد نکلیا اے نا؟ 2 دن ہو گئے نا درد نکلیا۔ کل دا آہدا زیادہ، دوائی شائی وی لئی اے پر اجے تک کوئی اینوں خاص وقتی طور آرام آ جاندا اے، ہے نا؟ تے باقی جیہڑا نا فیر تھوڑی دیر بعد فیر درد ہو جاندا سی۔ تے باقی اللہ پاک خیر کرسی، دعاواں یاد رکھو تسی، تہاڈیاں دعاواں دی ضرورت اے بٹ صاحب نوں۔ تے انشاءاللہ تعالیٰ جیہڑا جے ہن اسی تک لو برف شرف پا چھڈی اے، ٹفن اجے نال ٹنگیا اے فیضان دا، ہن ٹفن دیاں گے سکول تے اس توں بعد فیر اللہ خیر کیتی تے نکلنے آں اسی فیر FBR دفتر جانا اے۔ تے اوہ سرکار اوتھے جا کے سارا کوئی جیہڑے کوئی سفارش آلے جمع ہوئے نیں، جا کے اوہناں کول پچھیے وی بھائی جی سانوں دیو، اتنا ٹائم ہو گیا، کوئی رسپانس نہیں تساں سانوں دتا۔ تے اوہ لینے آں تے لے کے تے مل کے تے فیر تہانوں دسنے آں انشاءاللہ تعالیٰ۔ تے لو you ہو گیا۔ بٹ صاحب واسطے سپیشل دعا کرو خصوصی۔ کے کہندے بٹ صاحب؟ بٹ صاحب واسطے خصوصی دعا کرو کہ ایہناں دا درد صحیح ہووے۔ ایہہ تک لو بٹ صاحب جیہڑے نا ڈھلے ڈھلے بیٹھے نیں۔ ایہہ تک۔ Many hours later. راجہ صاحب، کے وجہ اے؟ اگے بڑیاں فائلاں شائلاں کھول کے بیٹھے او، خیر ہووے؟ ڈار جی کے کریے، FBR آلیاں بولن جوگا ای نہیں چھوڑیا۔ ہیں جی؟ کے وجہ؟ آکھنا ساریاں بھین بھراواں نوں فائلر ہو جاؤ، فائلر ہو جاؤ، فائلر ہو جاؤ، فائلر ہو جاؤ۔ فیر نہ آکھیو۔ سونا تے تہانوں میں دسدا رہیا نا، لے لو، لے لو، لے لو، تساں میری گل ای منی، پر ایہہ میں تہانوں کہندا جے فائلر ہو جاؤ، ہو جاؤ، ہو جاؤ۔ کسے ٹائم یاد کرو گے کہ ماموں پاکستانی نے گل بڑی پتے دی سی۔ ایہہ تکو اسی تھدیاں دے تھدے بابا جی، ایہہ چیک کرو تسی، ایہہ چیک کرو تسی، ایہہ دھپے بہہ کے نہیں وال چٹے کیتے، ایہناں کماں پچھے کیتے نیں۔ ایہہ تکو، ایہہ تکو بابا جی، ایہہ تکو، ایہہ کتنے، ہن میں تہانوں پیپر نہیں دس سکدا کیونکہ ہر چیز دی پرائیویسی ہوندی اے۔ تے ایہہ دیکھ لو، میں صرف تہانوں اتنے دساں گا، پیپر تکو تسی کہ وی اج سارا جیہڑا ہے نا ساڈا کالا چٹھا اسی کھول کے FBR اگے پیش کر آئے آں جناب۔ تے ساریاں ریٹرناں شرناں ساڈیاں الحمدللہ تیار ہو گئیاں اللہ دے بڑے فضل و کرم دے نال، کیونکہ ہن جتھے وی جاؤ نا، اک ماچس وی لین تے فائلر ہونا بہت ضروری اے۔ فائلر ہو جاؤ، میں تہانوں ساریاں نوں پیا دسنا، فائلر ہو جاؤ، فائلر ہو جاؤ، ایہدے بہت فائدے جے، بہت سارے فائدے جے۔ نقصانات تہانوں کدھرے وی نہیں لبھن لگا۔ ہاں، نہیں ہووو گے تے فیر تہانوں بڑے نقصانات ہون گے ہر چیز تے۔ فیر تسی آکھنا کہ بھئی ماموں پاکستانی، فیر تساں دوڑاں لانیاں نیں، بھجاں لانیاں نیں، پلو دیر ہو جانی اے۔ اور نصرت دی قوالی سنی اے نا، اب کیا سوچیں کیا ہونا ہے، جو ہوگا اچھا ہوگا، پہلے سوچا ہوتا پاگل، اب رونے سے کیا فائدہ۔ اس واسطے میں تہانوں وقت توں پہلاں آگاہی دے رہیا۔ جیہڑے نہیں بھین بھرا ہوئے نا، اسی تے ماشاءاللہ 3 سال ہو گئے فائلر ہوئے آں۔ تے جے نا، پر ہن 3 سال پہلاں وچ تے ہن چ بڑی جیہڑی اے نا چینجنگ کر چھوڑی ایف بی are نے۔ اوہ بڑیاں ساریاں سختیاں ہو گئیاں، بڑے رول ریگولیشن اوہناں نے قائم کر دتے نیں۔ تے جناب عالی کہ میں ہے چلو اپنے بھین بھراواں، جیہڑی چیز دا ماموں پاکستانی فائدہ لے گا نا، اوہ تہانوں ضرور دسے گا کہ تسی وی فائدہ لوو، کہ تسی جیہڑا نا پچھے نہ رہ جاؤ۔ کیونکہ بہت سارے لوک آہندے نیں فائلر ہو کے کی کرنا، دفعہ مارو جی۔ اوہ اج توں 10 سال پچھے والا پاکستان گندے نیں، پر ہن پاکستان اس ٹائم بہت بلندی اور ٹاپ تے جا رہیا اے۔ تے اس واسطے فائلر ہونا بہت ضروری جے، فائلر ہونا بہت ضروری جے۔ ایہہ تہانوں فیوچر which دے گا۔ تسی کدھرے وزٹ کرن واسطے بیرون ملک جانا، کسے وی کنٹری which, تہانوں بہت فائدہ دے گا۔ کیونکہ بھئی جے نا فائلر ہونا پر تہاڈے واسطے ہر کم دے وچ ہن اوہ وقت آ گیا کہ ہر چیز دے وچ، چاہے جگہ لینی اے، موٹر سائیکل لینی اے، گڈی لینی اے، کار لینی اے، جائیداد لینی اے، پراپرٹی لینی اے، باہر جانا اے، جو کجھ وی کرنا اے تسی، فائلر ہونا بہت ضروری اے تہاڈے واسطے۔ اس واسطے فائلر ہو جاؤ وقت دے نال، اجے وی کجھ نہیں جے گیا۔ تے جے نہ ہوئے تے فیر پچھتاؤ گے، فیر تہانوں پتہ لگ جائے گا جدوں تہاڈے اکاؤنٹ بند ہون گے، تہاڈیاں چیزاں سیل ہون گیاں، فیر جدوں تہانوں ایف بی are والے مگر پین گے، پھڑن گے، فیر تہانوں آکھن گے، "دسو ایہہ چیز کتھوں آئی؟" فیر تہانوں ہر چیز دا ثبوت دینا پینا اے، ایہہ کتھوں آئی جے، ایہہ کتھوں۔ ہن ساڈے سارے ثبوت ایف بی are کول، سانوں الحمدللہ کوئی ٹینشن نہیں اے۔ اسی جو دل پئے کریے، سانوں کوئی پریشانی نہیں اے۔ اسی جو جو اوہناں نوں دسیا اے، اس دے اندر اسی جو کراں گے، الحمدللہ سانوں کوئی بندہ ہتھ نہیں پا سکو کہ ہر چیز the record جیہڑا نا ساڈے کول موجود اے۔ اسی ایف بی are نوں پورا پورا حساب دے رہے آں، پورا پورا کتاب دے رہے آں، ایسی کوئی گل نہیں۔ تے سنگیو بیلیو، فیر اک وار ماموں پاکستانی تہانوں ساریاں نوں اینڈ تے ایہو آکھے گا، میرے بھین بھراوو، فائلر ہو جاؤ۔ فائلر بہت ضروری جے، بہت سارے دے تہانوں فائدہ، نقصان ایہدا کوئی وی نہیں۔ سال چ فیس ای دینی اے تساں نے، ہور کی کرنا اے؟ تے گوشوارے جمع کرانے، ریٹرناں لے لو تسی، تے ایہہ تہانوں فائدہ دین گیاں۔ باقی ویڈیو پسند آئے تے لو you کرو، تے جنہوں جنہوں سمجھ آندی پئی اے میری، اوہ فائلر ہو جائے۔ 2 hours later. لو ہاں میریو سنگیو تے بیلیو تے مترو، اج ماموں پاکستانی لے کے آ گیا جے دال تہاڈی خدمت چ پیش کرنے واسطے، نال سلاد تے نال وچ تکو انار پئے آ جے، انار۔ ہائے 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 ہائے۔ بابا جی کیا بات ہے، سبحان اللہ۔ نال روٹی تے نال اچار۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ایہہ چیک کرو جے غذا جے ماموں پاکستانی جی، سادی جی۔ سلاد اسی ہن زیادہ استعمال کرنے آں کیونکہ صحت واسطے بہت ہیلتھی ہے۔ روٹی گھٹ کھاؤ، سلاد زیادہ کھاؤ، استعمال کرو۔ تے بڑی بہترین اور اعلیٰ چیز ہے سنگیو بیلیو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ تکو۔ کیا مزہ ہے، کیا چس ہے بابا جی۔ ایہہ جے سادہ جیہا ماحول، وی آئی پی جیہا اور اتھینٹک قسم دا۔ تاں مزہ آ گیا جی۔ میں کہیا چلو راشن آیا تے تہاڈے دوستاں نال وی شیئر کیتا جائے کہ بھئی سلاد لازمی کھاؤ، ایہدے نال بہت فائدے جے، بہت بہترین اور اعلیٰ کوالٹی چیز جے۔ تے ہن ماموں پاکستانی نوں کھان دیو تے ملنے آں تہانوں وقت توں بعد۔ لو you ہو گیا۔ 2 hours later. But صاحب، کی وجہ، باہر کیوں بیٹھے ہو اج؟ طبیعت نہیں نا ٹھیک، تاں بیٹھے ہاں۔ ہیں؟ طبیعت نہیں ٹھیک۔ طبیعت نہیں ٹھیک۔ بٹ صاحب تک لو جی، تازی ہوا لوا رہے نیں باہر دی، انجوائمنٹ کر رہے نیں۔ تے موسم بڑا ہی اچھا ہویا ہے، ویدر جہلم شہر دا بیوٹیفل۔ اچھا بٹ صاحب، کی ہے جی، کی کھانا چھوڑ دیو؟ میں چپل کباب کھانے چھوڑ دیو بالکل۔ او کیوں؟ چپل کباب جیہڑے نا لڑ گئے نے مینوں۔ صحیح گل ہے، 2 دن ہو گئے نے، معدے چ درد ہوئے ہے۔ سارے بھین بھراواں نوں پیغام دیو نا۔ ہاں بالکل، جیہڑا نا بھائی جی، زندگی چاہندے ہو تے بالکل کباب کھانے چھوڑ دیو۔ پتہ نہیں اوہناں وچ کے کے پایا ہوندا ہے۔ کوئی پتہ نہیں کہ سمجھ ہی نہیں لگی۔ ہے نا؟ ہویا ہے۔ درد ہویا۔ نہیں تے اینا نا وڈا کباب کس طرح دے چھوڑدے نیں؟ ایہہ گل تہاڈی بالکل صحیح ہے۔ لو جی، بٹ صاحب دا ساریاں نے پیغام سن لیا کہ بھئی بٹ صاحب آہندے نیں کہ بھئی جیہڑا نا چپل کباب کھانے بالکل چھڈ دیو، ایہہ نقصان دین گے جے بالکل۔ فیر نہیں آکھنا کہ اساں تہانوں دسیا نہیں، اسی ہر گل تہانوں دسنے آں۔ کیوں بٹ صاحب؟ ہور اس توں علاوہ کوئی؟ بس۔ خالی چپل کباب کھانے چھڈ دین۔ کباب نہیں ٹھیک۔ چپل کباب بٹ صاحب آہندے نیں جی نہیں ٹھیک ہے، بالکل نہیں کھانے۔ تے اساں تک لو بالکل نہیں کھادے۔ پتہ نہیں کدوں دا قیمہ پیا ہوندا نے۔ ہاں۔ کوئی سمجھ نہیں۔ دے چھوڑدے نیں پا کے، مکس کر کے لے جاؤ۔ کھائی جاؤ۔ چل کرو، چل کرو، آہندے نیں چل کرو۔ تے جے سموسہ چاٹ کھانی ہووے، اوہ سامنے ریڑھی لگی ہے۔ نہیں نا، اج نہ کھا سکدا۔ اج نہ کھا سکدا۔ اج ہے وی نیڑے ہے۔ آہندا اج نہ کھا سکدا۔ اج نیڑے وی آئے آ۔ اج دیکھ لو، اج ساڈی دکان ہے، تک لو بالکل نیڑے آیا۔ میں 2 دن ہو گئے روٹی نہیں کھادی۔ ایہہ تک لو جی، چاٹ والا ساڈے کول بالکل نیڑے آیا ہے، سموسہ چاٹ والا۔ تے بٹ صاحب آہندے نیں پر کھانی نہیں۔ درد ہویا نا یار معدے چ۔ چپل بٹ صاحب نوں طبیعت خراب ہوئی ہے تے سارے بھین بھرا دعا شعا کرو کہ ایہناں نوں آرام آوے تے فیر جو ہے نا سموسہ چاٹ شاٹ کھاون۔ ہن تے ریڑھی بالکل نیڑے آ گئی ہے ساڈے، ادھروں ایدھر ٹرانسفر ہو گئی ہے ہن۔ تے باقی انشاءاللہ تعالیٰ جیہڑا جے کیہ کہندے نیں تہانوں دکھانے آں جناب کہ بھئی جیہڑا جے تہانوں کہندے نیں کہ بھئی دودھ پتی جناب ساڈی آ گئی جی وی آئی پی، تک لو۔ اوئے ہوئے ہوئے ہوئے، وی آئی پی دودھ پتی چیک کرو، پاپے نے کیسی بنائی ہے کہ پیندے منہ چ پانی آ جائے گا۔ چسکی لا کے دیکھنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہائے ہائے۔ کپ چائے، آئے ہائے، آئے ہائے، قسم خدا دی۔ اندر جاندی پئی نا جتھے جتھے ناڑاں کھولدی جا رہی ہے، کھولدی جا رہی ہے، قسم لے لو۔ جیہڑے چاہ لور نا، اوہناں نوں پتہ ہونا کہ ماموں پاکستانی کے کہہ رہیا ہے۔ تے باقی دودھ پتی اسی پینے آں۔ بٹ صاحب واسطے دعا کرو، تے بٹ صاحب باہر بیٹھے نیں۔ بٹ صاحب دی طبیعت نہیں ٹھیک ہے، گڑبڑ ہوئی ہے۔ تے باقی سنگیو بیلیو، امید کرنا تہانوں میری اج دی ویڈیو پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے آں ایک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعاؤں میں یاد رکھے۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا، دعاواں یاد رکھو تے بٹ صاحب واسطے خصوصی دعاواں کرو، ٹھیک ہے؟ لو you ہو گیا، ٹھیک ہے بٹ صاحب، تہاڈے واسطے سپیشل ہے، دعا کرو۔ اوکے کرو جی۔